حسن میرا بھائی، اے ہمشیر زینب تے اماں بطولے، میں اکبر دا بابا تے غازی دا مولا، میرا نام حسین تے نانا رسول۔ مولا فرماندے پہنے انہوں نے اپنا تعریف کروا رہے ہیں، جے دشمن ہو میرے یزیدی جڑے سن وہ نماز بھی پڑھتے سن، قرآن بھی پڑھتے سن، لیکن انہوں نے حسین نہیں سی۔ بڑی بڑی گل کر گئے تے مولا فرماندے پہنے، جے دشمن ہو میرے عبادت میں چھوڑو، چھوڑو تلاوت ہو کر دے تسی جس قرآن دی، او دا میرے نانے تے ہویا نزول، تلاوت ہو کر دے تسی جس قرآن دی، او دا میرے نانے تے ہویا نزول۔ بالکل آخری شعر پیش کرنے کی اجازت ماشاءاللہ قبلہ نو دعوت دیاں گا۔ مولا فرماندے نے لوگ کہندے نے کہ حسین تخت دی خاطر گئے کربلا دے وچ، تے شعر لکھے استاد محترم نے کیا؟ استاد محترم فرماندے نے اے بات دا پلہ چڑے لڑن میں نہیں آیا، اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا، میرے نال بچڑے لڑن میں نہیں آیا، تساں نال لشکر اے دنیا تے جنگ دا بلا کوئی اصول، دا بیٹا حسن میرا بھائی، اے ہمشیر زین